اوکھا پینڈا تے ہائی پر رل مل کے توڑ اپڑے اسیں نبھا کڈھیا۔ واہ، بہت اچھے۔ پے قبر تائیں ڈگھی نیند آئی، آ کے منکر نکیر تراہ کڈھیا۔ واہ، بہت اچھے۔ پہلی پچھ پرتیت نماز دی ہوئی، سائیاں ایتھوں ای بٹن دبا کڈھیا۔ نالے ڈراں تے نالے جواب سوچاں، کل حافظہ میں کھپا کڈھیا۔ کیا بات۔ پٹھے سدھے سجود وی پیش کیتے، آیت الکرسی رکوع سنا کڈھیا۔ فیر قبر اچ نور ظہور ہویا، اوہدے کرم نے مینوں بچا کڈھیا۔ کھڑکی کھول کے جنت دی کہن لگے، اساں ٹھنڈی ہوا دا راہ کڈھیا۔ لکھ شکر کراں مینوں نویں تھائیں، کسے مٹھڑا بول سنا کڈھیا۔ ایہہ روگ حکیماں دے وس دا نہیں، سروں چڑھدا روز بخار اے۔ چوکھی ڈب تے چلی آں، ایس گلوں سنگ چھڈ دتا سرکار اے۔ کدی مینوں وی دید دا شرف ہووے، دل ورھیاں توں بیمار اے۔ واہ۔ ایڈی اوکھی وی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار اے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، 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 واہ۔ کون گندا اے تینوں نیک سجن، تیرا لوس جیہا کردار اے۔ ساڈی چاہت ویکھ کے بن بیٹھوں توں اپنے آپ سردار اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیری سوچ تے میرے وس دی نہیں، دل ہویا بہوں لاچار اے۔ میں تیریاں اڈیکاں نہیں چھڈیاں، بھاویں کمر ہوئی خمدار اے۔ تیرا ہک وصف وی چنگا نہیں، تینوں رب دی ایسی مار اے۔ کون گندا اے تینوں نیک سجن، تیرا لوس جیہا کردار اے۔ ساڈی چاہت ویکھ کے بن بیٹھوں توں اپنے آپ سردار اے۔ کیا بات ہے، کیا! تیرے باجھوں میں کہن نوں زندہ ہاں، پر میرے توں وڈا مغموم کوئی نہیں۔ کدی خواب وچ آویا مریا کر، مینوں پتہ اے توں معصوم کوئی نہیں۔ اکھیں میٹاں تے دید دا شرف پاواں، حسرت ایڈی وی میری موہوم کوئی نہیں۔ روواں پٹاں یا صبر دے گھٹ پیواں، رہیا جگ تے مظہر قیوم کوئی نہیں۔ دعوے کردا سی خواب وچ دساں گا، روح کدی وی ہوندی معدوم کوئی نہیں۔ خورے آؤن دا اذن ہی نہیں ملیا، دنیا داراں دا اوتھے مخدوم کوئی نہیں۔ روحاں ہک سمندر وچ ضم ہوون، کوئی نام توں ہوندا موسوم کوئی نہیں۔ 22 ورھیاں توں سوچ وچار وچ آں، موت لفظ دا لبھا مفہوم کوئی نہیں۔ پچھلی راتی سفنے اندر ویکھیا عجب نظارہ، موڈھیاں اتے چکی پھردا مینوں محلہ سارا۔ ٹھاں ٹھاں وج گئی نال بندوقاں، چڑھ گئیاں شرناواں، تے لیڈر ساڈا زندہ باد پئیاں آن دہائیاں۔ تھوڑے دن ہی لنگھے تے میں اپنا مل پوایا۔ گڈی مل گئی 0 میٹر، بنگلہ نواں چھتایا۔ غرضاں والے دوروں دوروں ڈیرے اتے آون، جیہڑی تھاویں فنکشن ہووے سدا سب گھلاون۔ جتھے جاواں اگے پچھے ہوون کاراں ہی کاراں، میرے لئی دھمالاں پاون خوشیاں نال بہاراں۔ رشتہ داراں نوں میں پھڑ پھڑ چنگی تھاں لوایا، جنا کوٹا ملیا سی میں ایہناں وچ کھپایا۔ دو پڑچھے لگدے لیندے تھانے دار لوائے، دو جاپان تے دو امریکہ اپنی راہیں اپڑائے۔ بینکاں توں کڈھوائے قرضے، بہتی انھی پائی۔ جتنی رقم ذمے سی بندی ساری معاف کرائی۔ اندروں اندر تھاں تھاں جا کے رج کروائے ڈاکے۔ اس نوں رتی معاف نہیں کیتا جیہڑا چڑھیا ٹاکے۔ کھلی اکھ جسرگی ویلے آ گئی ہوش ٹھکانے۔ سر دوناں وچکارے پھسیا، لتاں ول سرہانے۔ اٹھ کھلوتا نمن چونا ہو کے اکھاں ملدا۔ جیکر جاگ نہ آؤندی سجنو، خورے کی کچھ کردا۔